بابا جی سادی رحمت اللہ علیہ بازار سے کھڑے نے تے ایک نوجوان آیا آ کے پوچھدا بابا جی دسو آبادی کیڑے پاسے وے تے بابے نے اشارہ کیتا ادھر اگے قبرستان آ گیا واپس آیا آندا بابا جی تسی میرے نال مذاق کیتا میں پوچھیا آبادی کدھر ہے تسی مینوں قبرستان والے ٹور دیتا بابا جی سادی آندے نے تینوں گل دی سمجھ نہیں آئی آبادیاں ویران ہو رہیاں نے قبرستان آباد ہو رہے نے الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده تھوڑی جی کول بس ایک پوائنٹ اور زیادہ کر دیں وحده لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم بارك
बारिक अला मुहम्मद वाला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम वाला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगदिन वत्तकुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। सामईन मोहतरम, अल्लाह रहीम व करीम दी किताब मुबीन दे विचों जिस पर रहमत मुकाम नो मैं इस वक्त खुतबाए जुमा दे अंदर तुसा अहबाब दे सामने तिलावत कीता। ए मुकाम आलीशान अल्लाह रब रहमान दे मुकद्दस कुरान दा 28वां पारा, सूरत का नाम सूरह हशर। इस मुकाम अजीम शान को मेरे और तुहाडे खालिक व मालिक ने आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी ते मदीना मुनव्वरा विच नाज़िल फरमाया। अहबाबो हाज़रीन, गुजारिश करांगा जिहड़े अहबाब बाहर बैठे ने अंदर तशरीफ ले आओ। आका अलैहिस्सलाम ने फरमाया, अगर पहलियां सफ़ां दे अजरो सवाब दा लोगां नूं पता लग जाए ते घिसट के भी अगर रेड़ के भी आना पै तो वह पहलियां सफ़ां दे अंदर आके बैठ।
اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جو کہ انگریزی سال دے آخری مہینے دا آخری خطبہ جمعہ اور آخری دن 2021 دا 31 دسمبر آئندہ خطبہ جمعہ 2022 وچ آئے گا، یعنی کہ ایک سال گزر گیا۔ لوگ بہ جاندے نے عام اسی تسی گلاں کرنے آ، لو جی سال پورا لنਘ گیا پتہ ہی نہیں لگا، پورا سال گزر گیا تے پتہ ہی نہیں لگا۔ قرب قیامت آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ وقت بڑی تیزی دے نال گزرے گا، سال انج لگے گا جویں مہینہ گزریا ہویا سال، تے مہینہ ہفتیاں دی جگہ تے ہفتے گھنٹے لا لو یا منٹ سیکنڈ لا لو پتہ ہی نہیں لگا ٹائم دا۔ پورا سال ایک ہور گزار لیا۔ اس سال 2021 دے اندر میری اور تواڈی زندگی اندر کئی ایک واقعات ایسے گزرے ہون گے جو ساری زندگی نہیں بھلائے جا سکتے۔ سوچو ذرا، گریبان اندر نظر ڈالو، انفرادی طور تے اسی سوچیے ساری زندگی اندر کئی واقعات ایسے سانو نظر آؤ گے جو اس سال اندر ہوئے نے لیکن بھلائے نہیں جا سکتے۔ ملکی سطح تے کئی واقعات، پھر قومی سطح تے دنیاوی سطح تے کئی واقعات ایسے جو کہ ہلا کے رکھ دین والے۔ مثلا سن 2021 دے اندر اس تو وڈا بھی کوئی واقعہ ہو سکتا ہے کہ علل اعلانیہ بازاراں دے اندر، چونکاں چرستیاں دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو گالیاں کڈیاں گئیاں، جڑا کدی نہیں انج ہویا۔ چوکا چ نکل آئے، جڑا گند اگے پیٹ وچ سی، دل دماغ سینے چ بھریا سی، وہ باہر آ گیا۔ 2021 دے اندر ختم نبوت تے ڈاکے مارے گئے، بل پیش کیتے گئے اور ختم نبوت دے عقیدے نو چھیڑن دی کوشش کیتی گئی۔ اور مسلمان نو اس تو وڈا بھی کوئی ساڈی زندگی اندر ہو سکتا واقعہ کہ کئیاں لوگاں دے پاسپورٹ جمع سن لیکن حج تے نہیں جا سکے۔ وجہ ساڈے اعمال، او دی وجہ ساڈے اعمال نے، ساڈے کم نے، ساڈیاں کرتوتاں نے۔ ہاں کئی ایسے بھی اچھے بھی واقعات ہوئے نے۔ اسمبلی دے اندر ایک بل پیش کر کے تے لگایا گیا
نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے متعلق ایک آیت لکھ کے لگائی گئی، چودھری پرویز اشرف نے لگائی، کدھر لگائی؟ نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے حوالے دے نال ایک آیت لگائی گئی، اور ہن چند دن پہلے مبارکباد دے مستحق نے معاویہ اعظم طارق صاحب حفظہ اللہ تعالی، اللہ انہاں نو صحت والی زندگی عطا فرمائے، انہاں دیاں کوششاں دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے وفات والے دن نو قومی سطح تے منان دا اعلان کیتا گیا، ملکی سطح تے اور قومی سطح۔ تو میں بات یہ کرنا چاہنا کہ سن 2021 گزر گیا، پتہ ہی نہیں لگا، تے جڑے کچھ سمجھدار سیانے تاجر ہوندے نے نا، دکاندار حضرات یا کئی کاروباری حضرات، وہ سال دی آخر تے بہ جاندے نے تے حساب کردے کہ اس سال کنا مینوں پرافٹ آیا تے کنا مینوں نقصان ہویا، جو پرافٹ آیا او دی وجہ کی تے جو نقصان ہویا او دی وجہ کی۔ سال دے بعد سمجھدار تاجر اپنا حساب کردے نے، تو اساں بھی اپنا حساب کرنا ہے، اساں بھی سوچنا ہے کہ پورا سال گزر گیا، اس سال دی اندر میں قرآن پاک دی تلاوت کنی کو کیتی، سال جو گزار لیا، کیا اس سال دی اندر میں نفلی روزے کنے رکھے نے، سال پورا جو گزار لیا اے دی اندر کیا میرا ایک سجدہ بھی ایسا ہے کہ جڑا 10-20 منٹ دا کلا سجدہ میرا ہووے، کیا ایک بھی سجدہ ساڈی زندگی دا ہے؟ پورا سال جو گزار لیا تو کیا ساڈیاں دعاواں دے وچوں کوئی ایک بھی ایسی دعا ہے کہ جو ادھا گھنٹہ اسی رو رو کے رب کولوں دعا کیتی ہووے؟ سوچنا، اپنا احتساب کرنا اور دیکھنا کہ پورا سال گزر گیا، میری وجہ تو میرا کوئی رشتہ دار ناراض تے نہیں ہویا، پورا سال گزار لیا تے میں کیا اپنے رشتہ داراں تو معافی منگی ہے؟ پورا سال گزار لیا، میری وجہ تو کوئی بھوکھا پیٹ بھر کے ستا ہے؟ پورا سال میں گزار لیا تے میرا رب دے نال تعلق کیسا رہا؟ اس سال اندر میرا نبی پاک دے نال تعلق کیسا رہا؟ اس سال دی اندر میرا کتاب اللہ نال تعلق کیسا رہا؟ اس سال دی اندر اصحاب دے نال، نبی پاک دی آل اولاد دے نال اور جناب اعلیٰ شخصیات دے نال میرا تعلق کیسا رہا؟ اساں حساب کرنا، دیکھنا اپنے گریبان اندر نظر پا کے، اور تاکہ سانو زندگی دا ایک سال دا اسی اندازہ کر سکیے کہ سال دے کنے موقع جو نیکی دے سن اسی ضائع کر چکے، اور کنیاں بدکاریاں برائیاں اسی اپنے کھاتے وچ لکھا لئیاں نے۔ آؤ اپنے حساب دی ضرورت ہے، اپنی فکر کرن دی ضرورت ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے تے قدم قدم تے ساڈی رہنمائی کیتی ہے۔ بھائی سال ایویں نہیں گزریا، اے سال سانو اپنی موت دے قریب لے گیا۔ ایک سال موت ہور قریب ہو گئی ہے، ہن تے عجیب ہی رواج ہے، اے ہیپی نیو ایئر اور ہیپی برتھ ڈے، ایک ہی ہے جی، سال زندگی ود گئی ہے۔ میرے بھائی ودی نہیں، کٹ گئی ہے، سال زندگی تیری کٹ گئی ہے۔ ایک سال قبر دے ہور قریب ہو گیا،
ایک سال تو قیامت دے ہور قریب ہو گیا، سوچنا ایسا فکر کرنا۔ آمینہ دے لال پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے تے ایک صحابی آیا، آ کے عرض کردہ اللہ دے نبی اے دسو سب تو چنگا بندہ کیڑا ہے؟ ذرا نوٹ کرے آجے آقا سب تو چنگا بندہ کیڑا ہے، سب تو اعلیٰ بندہ کیڑا ہے؟ آقا فرما دینے سب تو بہتر بندہ اوے جدا اخلاق اچھا ہے، جدا اللہ ساڈے بھی اخلاق چنگے بنا دے، جدا اخلاق چنگا سب تو بہتر ہوئے۔ صحابی آندا اللہ دے رسول اے دے بعد جڑا بندہ بہتر ہے او کون ہے؟ آقا فرما دے نے سب تو بہتر بندہ ہوئے جڑا دنیا تے رہ کے اپنی موت دی فکر کردا ہے، اپنی قبر دی فکر کردا ہے، آخرت دی فکر کردا ہے، جنت تے جہنم دی فکر کردا ہے، رب دے سامنے پیش ہون دی فکر کردا ہے۔ آ میرے بھائی اپنے دل اندر فکر بٹھا لئیے اور دیکھیے تیاری کر لئیے کہ موت قریب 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 آ رہی ہے۔ اویندیو آئے دن حادثات نظر آ رہے ہیں، اس سال سانو اپنی موت دے قریب لے کے جا رہے ہیں اور اس بات دا تذکرہ اللہ دا قرآن بھی کر رہے ہیں۔ اللہ نے ہی سانو سمجھان دی کوشش کیتی ہے کہ دنیا والیو اپنی قبر دی فکر کر لو، اپنی آخرت دی فکر کر لو، اپنے رب دے سامنے پیش ہون دی فکر کر لو۔ کاش کہ ساڈی زندگی اندر اے فکر پیدا ہو جائے جو فکر قرآن دینا چاہتا ہے۔ ذرا نوٹ کرے جی اللہ دا قرآن آوازوں دیے اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد کیا دیو گل ایک سمجھ اے بلب دی روشنی نظر آندی ہے اے کی ہے چند تے سورج دی روشنی کی ہے نبی پاک تے چند نالوں بھی سونے تے سورج نالوں بھی سونے تے سونے نبی دا سونا نام سن کے تے سونے جی زبان ہلا کے تے سونے جے کلمے درود دے پڑھ کے ساڈے منہ چے کھنڈ نہیں پیندی تے پاؤ نہ پھر کھاؤ شہد کھاؤ تے کھنڈ کھاؤ بلکہ انج سمجھو کہ میٹھے میٹھے لڈو کھا لو نا مسجد چے بہ کے جگاں دے پیے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو دنیا والیاں نو سمجھا دیو تے فکر ایک دے دیو اللہ فرما دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ رب بھی اچا او دا نام بھی اچا او دا کلام بھی سچا تے زبان لا کے تے منہ میٹھا کر لو نا اللہ فرما دینے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ترجمہ کیے ذرا نوٹ کر لے آجے اللہ فرما دینے یا ایھا الذین آمنوا او ایمان والے ہو ایمان دا دعویٰ کرن والے ہو اپنے آپنو مومن تے مسلمان کہن والے ہو اللہ فرما دینے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان والے ہو اللہ تو ڈر جاؤ رب دا تقوی اپنے دل اندر پیدا کر لو وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ تے ہر کوئی بندہ تواڈے وچوں سوچے تے ویکھے اے اونے کل واسطے کی جمع کیتا ہے آخرت دا کی سامان کیتا ہے اونے قبر دا کی سامان کیتا ہے رب دی عدالت دے سامنے
پیش ہون دا کی سامان کیتا ہے؟ اللہ فرما دینے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ، تے پھر آکھیا اللہ تو ڈر جاؤ، رب دا تقوی اختیار کر لو، ان اللہ خبیر بما تعملون، اللہ تواڈے ہر کم نو جاندا ہے، خبیر بڑا باخبر ہے، نہ سمجھی گناہ کر کے رب نو پتہ نہیں۔ اللہ فرما دینے میں جاننا وا پورے سال اندر کنے جھوٹ بولے نہیں، جڑا جھوٹ تو ماپیا تو لوگ کے بولدا رہیا، جڑا جھوٹ تو رشتے داراں تو چھپ کے بولدا رہیا، جڑے جھوٹ تو اپنے یاراں بیلیاں تو چھپا کے جھوٹ ماردا رہیا، جڑیاں ٹھگیاں تے فراڈ کردا رہیا، اللہ فرما دینے میں جاننا وا میں بڑا باخبر ہاں، پورے سال اندر جڑے تو بدکاریاں کردا رہیا، جڑیاں میریاں نافرمانیاں کردا رہیا، تے جڑیاں فلماں ویندا رہیا، تے جڑے گانے سنو نوجوانوں، جڑے گانے سندا رہیا تے جڑے مجرے ویندا رہیا، اللہ فرما دیں میں بڑا باخبر ہاں، میں جانن والا ہاں، میں پہچانن والا ہاں، ہر چیز میرے علم دے اندر ہے۔ آ میرے بھائی اپنی موت دی فکر کر لئیے، اپنی قبر اپنے حشر دی فکر کر لئیے، آ زندگی تے گزرتی جا رہی ہے، گزرتی جا رہی ہے۔ ایک قرآن دا مقام ہور سن لو، اللہ اے دنیا کس چیز دا نام ہے؟ آواز آندی ہے کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقی ولا تظلمون فتیلا۔ او بندیا جس دنیا دے نال دل لگا کے بہ گیا، جس دنیا دیاں رنگ رگینیاں چے کھب کے بہ گیا، تے تینوں موت یاد ہی نہیں رہی، تینوں قبر یاد ہی نہیں، تینوں حشر یاد ہی نہیں، تینوں رب دی عدالت دے سامنے پیش ہونا یاد ہی نہیں، دنیا دے پیچھے لگ کے بہ گیا۔ کل متاع الدنیا قلیل، اے دنیا تے تھوڑی جی ہے، قلیل ہے، قلیل ہے، بالکل تھوڑی جی جگہ ہے، انج ہی سمجھ لو جی میں سال لنگ گیا تے پتہ ہی نہیں لگا، انج دنیا قلیل ہے۔ والآخرۃ خیر لمن اتقی، تے آخرت جیڑی ہے ہمیشہ رہن والی ہے، آخرت دی فکر کر لے، اس دنیا دے پیچھے کیوں لگ کے بہ گیا جیڑی دنیا نے ختم ہو جانا ہے۔ امام بابا جی سادی رحمت اللہ علیہ، بابا گل بڑی پیاری کردا ہوندا سی۔ ایک دن نا بابا جی بازار چ کھڑے نے تے ایک نوجوان آیا، ایک بندہ آیا، آ کے پوچھدا بابا جی دسو آبادی کیڑے پاسے وے؟ آبادی کدھر؟ تے بابے نے اشارہ کیتا ادھر، جا ٹر جا ادھر آبادی آ۔ تردا گیا تے اگے قبرستان آ گیا تے واپس آیا، آندا بابا جی تسی میرے نال مذاق کیتا؟ میں پوچھیا آبادی کدھر ہے تے تسی مینوں قبرستان والے ٹور دیتا، وجہ کی ہے؟ بابا جی سادی آندے نے اے تینوں گل دی سمجھ نہیں آئی، آبادیاں ویران ہو رہی نے، قبرستان آباد ہو رہے نے، اویندے نہیں ہو؟ روز موتا ویندا، روز اپنی اکھی نال ویندا کہ موت آ رہی ہے، موت اج کسے دی واری ہے، کل میری تہاڈی بھی واری ہے، آپ فکر کر لئیے، تیاری کر لئیے۔ تے قرآن دا اگلا مقام سن لو نا، اللہ فرما دیں کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقی ولا تظلمون فتیلا۔
اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وان تصبهم حسنۃ یقولوا هذه من عند اللہ وان تصبهم سیئۃ یقولوا هذه من عندک قل کل من عند اللہ۔ اللہ فرما دینے اینما تکونوا یدرککم الموت، اور جتھے کتے بھی تسی ہوو گے نا موت نے تانوں گھیر کے ہی رہنا، موت نے آ کے رہنا۔ ولو کنتم فی بروج مشیدہ، پاویں برج بنا لے، چونے گچ حویلیاں بنا لے، پاویں بلڈ پروف جیکٹاں پہن لے، جو مرضی کر لے، جتھے کتے بھی ہوویں گا موت نے آ کے رہنا، موت نے آ کے رہنا، یہ تو چھٹی نہیں مل سکتی۔ تے بابا جی ترجمانی بڑی پیاری کر گئے، ارما دن نسیا پجیا موت نہ چھوڑے۔ اور یا فکر کرنی ہے، سال گزر گیا میں موت کی تیاری کی یہ نسیا پجیا موت نہ چھوڑے، تے جتھے ہووے کے رے پاویں برج بناؤ محکم، قلعے یا کوٹ چنگے رے، تے لکیا چھپیا جان نہ دیوے، دارو موت نہ کوئی، نیکی کرو کماؤ تقوی، بدلہ لے سو سوئی، تے آچار دہاڑے کوئل واسا۔ کوئل دی آواز کدی سنی جے؟ مارو سر، او مارو سر، یا تڑی دی زبان سر ہلاندے، چھٹاکی دی زبان نہیں ہلاندے۔ کوئل دی آواز کدی سنی جے؟ ٹھیک ہے، میں بھی نہیں سنی، تسی بھی نہیں سنی، ٹھیک ہے، ایتھے ہی ٹھیک۔ اے دی آواز سارا سال آوندی، چند دن آوندی ہے باغاں چ آواز، تے مولا مینوں تانوں گل سمجھا رہے نے، آچار دہاڑے کوئل واسا، آخرے تو جانا، کر کچھ فکر قبر قیامت، جتھے نت ٹکانا۔ اللہ فرما دینے موت تو کوئی نہیں بچ سکتا۔ ایک مقام اور سن لو، اللہ فرما دینے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اور جس موت تو بھج دے پھر دے ہو، جس موت تو نس دے پھر دے ہو، جس موت تو لک دے پھر دے ہو، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، ایک وقت آنا اے دے نال تہاڈی ملاقات ہو کے رہنی ہے۔ اس موت نے تہانوں اپنے سخت پنجیاں وچ جکڑ کے رہنا، انہاں سخت ہتھاں نے تینوں تے مینوں اپنی گرفت وچ لے کے رہنا۔ آپ فکر کر لئیے، آ تیاری کر لئیے، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، سارے ذرا سارے مل کے جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرما دینے حدیث سن لو، حدیث میرے آقا علیہ السلام دی نوٹ کرے آجے صحیح البخاری دی روایت ہے۔ اس حدیث دے راوی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تے آقا نے نا حضرت عبداللہ بن عمر نو کندھے تو پکڑیا تے نالے آقا فرما دینے او عبداللہ کن فی الدنیا کا انکا غریب او عابر السبیل۔ آقا فرما دینے ہوئے عبداللہ بن عمر دنیا تے زندگی ایویں گزار جویں کوئی مسافر گزار دا۔ تسی انہیں حساب لا لو، میں جانا ہوئے کسے جگہ تے یا تسا جانا ہوئے کسے علاقے چے جتے ساڑی جان پہچان نہ ہوئے تے اتھے دل نہیں لگدا، تے گھر دی فکر رہندی ہے، پیچھے دی فکر رہندی ہے کہ کدوں میرا کم ہوئے تے میں واپس جاواں۔ یہی گل آقا سمجھا رہے ہیں کن فی الدنیا کا انکا غریب او عابر السبیل۔ دنیا تے زندگی ایویں گزار جویں ایک اجنبی بندہ گزاردا ہے، جویں کوئی مسافر بندہ گزاردا ہے۔ انہوں پتہ ہے میرا سفر مک جانا ہے، میں واپس اپنے گھر وچ جانا ہے، واپس رب دے عدالت دے اندر پیش ہونا ہے۔ تے نالے حضرت اگے حضرت عبداللہ بن عمر خود فرما دیں، حضرت عبداللہ بن عمر فرما دیں اذا امسیتا فلا تنتظر الصباح و اذا اصبحتا فلا تنتظر المساء۔ او جے صبح کر لویں تے شام دا انتظار نہ کری، جے شام پہ جائے تے دن دا انتظار نہ کری۔ اے نہ سوچی کہ ہجے تے لو جی دن چڑھیا شام ہوئے گی، شام نو اے کرانگا، شام ہوئیے دن نو اے کرانگا، اے دا انتظار نہ کری، موت انتظار نہیں ہو کر دی۔ ایک اور مقام سن لو نا قرآن دا، اللہ فرما دیں کچھ چیزاں ایسیاں نے جنہ دا علم صرف اللہ دے کول ہی ہے۔ کیڑیاں چیزاں؟ ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت۔ اللہ ہی جاندا کہ قیامت کدوں آنی ہے، رب دے علاوہ کسے نوں بھی پتا، بولو پتا، تے رب ہی جاندا کہ بارش کدوں نازل ہونی ہے، تے رب ہی جاندا کہ ماں دے پیٹ اندر کی ہے، بچی ہے یا بچہ ہے۔ اج تے حساب نکلیا نا پتہ لگ جاندہ، لیکن انہاں دے کلیے قاعدے بھی غلط ہو جاندے نے۔ حتمی علم صرف اللہ دے کول ہی ہے۔ تے اگلی گل وما تدری نفس ماذا تکسب غدا، تے تواڈے وچوں کسے نو نہیں پتا کہ او دے نال کل کی ہونا ہے، کل کی ہون والا ہے، کل کی ہونا ہے۔ اوے مینوں تانوں تے بھی نہیں پتا، ایتھے جمعہ پڑھن آیا تے جمعہ پڑھ کے گھر جانا بھی نصیب ہونا کہ نہیں ہونا، شام ویکھنی ہے کہ نہیں ویکھنی، رات ویکھنی ہے یا نہیں ویکھنی، صبح دا سورج طلوع ہوندا ویکھنا کہ نہیں ویکھنا۔ وما تدری نفس بأی ارض تموت۔ او بندیا تینوں تے اے وی نہیں پتا کہ تینوں موت دا پیغام کتے آ جانا ہے، تینوں موت کتے آ جانی ہے۔ فکر کر لے، فکر کر لے۔ آ ویکھو نا جوان ہے نا، تے جوان سوچدا لو جی ہجے مینوں کتے موت آنی ہے، ہجے تے میں جوان ہاں، میرا بیاہ ہونا، شادی ہوئے گی، بچے ہون گے، پھر او جوان ہون گے، انہاں دیاں شادیاں آپ کرانگا، پھر میرے پوترے ہون گے، ہتھاں تے چوکے کھڈاواں گا، ہجے مینوں موت کتے پر میرے بھائیو آ ویکھو چند دن گزرے نے
تے جواناں دیاں موتاں سامنے آ رہی نے۔ کچھ دن پہلے ساڈے استاد محترم ولی الرحمان لکھوی صاحب حفظہ اللہ انہاں دے بھائی جوان روڈ ایکسیڈنٹ اندر شہید ہوئے، اور اے 4 دن پہلے دی بات ہے، قصور دے علاقے دی ایک بندہ اج نکاح ہویا، اج شادی ہوئی ہے، خوشی دا موقع تے اگلا دن ولیمے دا دل دا اٹیک ہویا تے فوت ہو گیا۔ جواناں دیاں موتاں سامنے نے، ذرا غور کر لے، ذرا فکر کر لے، آخر دی تیاری کر لے، سال گزار لیا تے ویخ مینوں موت کدوں آ جانی ہے۔ تو تی آنا بڈھا ہونا، پر ایس کتاب دے اتارن والے دی قسم میں تانوں رب دا واسطہ دے کے پوچھنا، جواب دے آجے اوے موت بڈھیا ہون دا انتظار کر دی، انتظار نہیں کر دی۔ جی میں بڈھا ہونا، ویخ ذرا غور کر، کئی ایسے بھی کیس سامنے آتے نے کہ کئی بچے ماں دے پیٹ اندر ہی فوت ہو جاتے ہیں، کئی جم دے نے تے ایک سا لیندے نے، ایک چیخ ہی مار دے نے، ایک گھنٹی دیندے نے تے موت دا پیغام آ جاندا، کئی اجے رڑنا سکھ دے نے تے موت دا پیغام آ جاندا، کئی اجے ٹرنا سکھ دے نے تے موت دا پیغام آ جاندا، تے کئی اپنی ننی جی زبان وچوں ابو ابو تے امی امی سکھ دے نے تے موت دا پیغام آ جاندا، او کئی جوانیاں چڑھ دے نے تے موت دا پیغام آ جاندا، ائی کڑیل جوان ہوندے نے تے موت دا پیغام آ جاندا۔ اور میرے بھائیو تساں کدی اے وی واقعے ویکھے ہون گے، ادھروں نوجوان دی برات جا رہی ہے تے اگوں نوجوان دا جنازہ آ رہا ہے، انہاں دوواں دا آپس دی اندر ہی ٹکرا ہو جاندا ہے تے او جان والا جنازے والا او نوجوان اے مینوں تینوں گل سمجھا رہا ہوندا، او ویکھی کل نو تیری واری بھی ایتھے ہی آنی آ، او مینوں تینوں فکر دے رہا ہوندا، غور کر لے، فکر کر لے، ذرا آخرت دی تیاری کر لے۔ جگاں دے پیر علیہ السلام دے صحابی فرما دے جدوں دن کر لویں تے شام دا انتظار نہ کری، جے شام ہو جائے تے دن دا انتظار نہ کری، تے یارو موت ہی آنی ہے، اے تو چھٹی نہیں مل سکتی۔ بابا جی ترجمانی بڑی پیاری کر گئے، اور مادے نے جدو زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نہ بندیا۔ آج بڑے نام نے، بڑے القابات نے، فلاں سید صاحب آ رہے ہیں، چودھری صاحب آ رہے ہیں، حاجی صاحب آ رہے ہیں، قاری صاحب آ رہے ہیں، مولوی صاحب آ رہے ہیں، خطیب صاحب آ رہے ہیں، پر جدوں فوت ہو جانا تے نام بدل جانا پھر کوئی نہیں آندا۔ حاجی صاحب آ رہے ہیں، چودھری صاحب آ رہے ہیں، پھر سارے آندے نے پیچھے ہو جاؤ، میت آ رہی ہے، جنازہ آ رہا ہے۔ جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نہ بندیا، او کیوں میری میری کرنا ہے، کیوں جھوٹ دی پوڑی چڑھنا ہے، جھوٹا جھوٹے آندا ہندائی راہ بندیا، جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نہ بندیا، اور تینوں تیرے آپ نوانا تینوں پھٹے اتے پانا ہے، تے تینوں منجی تے دین گے پا بندیا، جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نہ بندیا۔ تے گل سن، تینوں الفی ایک پہناون گے جنوں جیب بھی کوئی نہ لاون گے، تے تینوں 3 جندرے دین گے۔ کنیاں تنیاں باندھے نے بولو، اور 3 کو تے بولو
تینوں تین جندرے دین گے لا بندیا جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نا بندیا تے گل سن لے ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے یارو موت ہی آنی ہے پر ذرا کچھ اسی فکر کر لئیے غور کر لئیے جگاں دے پیر دی حدیث ذرا دھیان نہ سنیا جے آقا فرما دینے جڑا بندہ صحیح البخاری اور جناب سنن نسائی دی روایت ہے آقا فرما دینے جڑا بندہ صبح فجر دی نماز دے بعد سید الاستغفار پڑھ دا کی پڑھ دا بولو بولا زبان چو کڈو ذرا کی سید الاستغفار پڑھ دا تے آقا فرما دینے شام تک اگر انہوں موت آ گئی تے اللہ انہوں جنت عطا کر دے گا تے جڑا شام نو پڑھ لوے پڑھے یقین نال پڑھے عقیدے سمجھ کے آقا فرما دینے شام نو پڑھ لیندا تے صبح تک فوت ہو گیا جنت سے جائے گا آدھرا سن لے پڑھیا کر دینے بھی پڑھ شام نو بھی پڑھ سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابو الک بنعمتک علی و ابو بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت او جے یاد کرے نا تے مشکل کوئی نہیں ایتھے کئی نوجوان ماشاءاللہ انگلش دیاں پوریاں کتاباں رٹی پھرتے ہیں پر چند جملے نہیں یاد ہوندے یاد کرے تے مشکل کوئی نہیں رب پھر سن لے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابو الک بنعمتک علی وابو بذنبی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت ترجمے تے غور کر کے پڑھ معنی مفہوم سمجھ کے پڑھ ترجمہ کیے اللہم انت ربی اللہ میرا رب تو ہے میرا رب ساڈا رب کون ہے سارے بولو کون ہے اللہ میرا رب تو ہے اللہم انت ربی میرا داتا تو ہے اللہ میرا غوث اعظم بھی تو ہے میرا دستگیر بھی تو ہے لاجپال بھی تو ہے غریب نواز بھی تو ہے غوث اعظم بھی تو ہے اللہ کوئی دیوے تے تو جے نہ دیوے تے تو جے دے کے کھو لوے تے تد بھی تیرا اختیار ہے میں تیرے نہ شریک نہیں کردا اللہم انت ربی میرا داتا تو ہے لا الہ الا انت اللہ تیرے علاوہ میرا معبود کوئی نہیں تیرے علاوہ میرا داتا کوئی نہیں میرا دستگیر کوئی نہیں میرا غوث اعظم کوئی نہیں میں بزرگاں دی عزت کرانگا پر داتا تینوں منانگا اللہ میں بزرگاں دا احترام کرانگا پر غوث اعظم تینوں کمانگا لا الہ الا انت خلقتنی اللہ منو پیدا بھی تو ہی کیتا وانا عبدک اللہ میں تیرا ہی بندہ وا میں تیرا ہی بندہ وا وانا علی عہدک ووعدک ما استطعت تے جڑیاں گلاں میں ہن کیتیاں نے کہ میرا داتا تو ہے میں پیروی تیری کرانگا میں عبادت تیری کرانگا اللہ مینوں پیدا بھی تو کیتا اللہ سونیا میں تیرے وعدے تے قائم ہاں جڑا وعدہ کیتا نا اپنی استطاعت دے مطابق میں دے تے قائم دائم رواں گا اعوذ بک من شر ما صنعت تے اللہ کیتے میں بھول جاواں تے میرے
کو غلطی ہو جائے تے میرے کو کوئی گناہ ہو جائے تے میں اس گناہ دے شر تو بچن واسطے تیری پناہ منگنا وا اللہ سونیا اگے سن لے ذرا ابو اولا کا بنعمتی کا علیہ و ابو بذنبی فاغفر لی وانہ لا یغفر الذنوب الا انت اللہ میں تیریا نعمتاں دا بھی اقرار کرنا وا میرے تے نعمتاں تو کیتیاں نے میرے تے احسان تو کیتے نے و ابو بذنبی تے مینوں اپنے گناہاں دا اقرار بھی ہے میں اقرار کرنا میں بھول گیا تیرا بندہ نہ بھول گیا فاغفر لی اللہ مینوں معاف کر دے اللہ سانو معاف کر دے آمین کہہ دیو اللہ سانو معاف کر دے فَإِنَّهُ لَا يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا أَنْتَ اللہ میں تیرے کولو معافی تاں منگنا وا کہ میرا ایمان تے عقیدہ کہ تیرے علاوہ معاف کرن والا ہے ہی تے ایسا عقیدے دے نال تے سوچ سمجھ کے پڑھے گا نا آقا فرما دے نے جڑا دن دے وقت پڑھ لیندا شام تک فوت ہو گیا شام نو پڑھ لیندا دن تک فوت ہو گیا تے اللہ جنت دا داخلہ نصیب کر دے گا پڑھیا کر غور کر لے فکر کر لے اپنی موت دی فکر کر لے اپنی آخرت دی فکر کر لے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ایک حدیث اور سن لو آقا فرما دینے صحیح البخاری دی صحیح مسلم دی روایت ہے جگاں دے پیر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اللہ نبی دے صحابہ تے کروڑا رحمت نازل فرمائے او جے صحابہ نہ ہوندے تے دین ساڈے تک نہ ہوندا آپ پیاریاں گلاں سانو کوئی نہ دسدا حضرت ابو ہریرہ فرما دینے کہ آقا علیہ السلام نے فرمایا اے صحابہ بیٹھے سن نا تے آقا سوال کر دینے او میرے صحابہ اتدرون مل مفلس او صحابہ جان دیو مفلس بندہ کیڑا کنگال بندہ کیڑا غریب بندہ کیڑا تے صحابہ آندے نے ان المفلسا صحابہ آندے نے المفلس فینا ملا درہم لہو ولا متاع سونیا ساڈے نزدیک تے مفلس بندہ ہوئے جدے کول درم کوئی نہیں دینار کوئی نہیں پیسے کوئی نہیں کنگال تے غریب بندہ ہوئے آقا فرما دینے مفلس بندہ او نہیں سونیا پھر کون ہے آقا فرما دینے ان المفلس من امتی میری امت دا مفلس بندہ ہوئے میری امت دا کنگال تے غریب بندہ ہوئے سونیا کیڑا یاتی یوم القیامتی بصلاۃ وصیام وزکات قیامت کا دن ہوئے گا اے بندہ آئے گا نمازاں لے کے آئے گا روزے لے کے آئے گا تے جناب زکاتاں لے کے آئے گا صدقہ خیرات لے کے آئے گا تے جنت سے جان دی امید رکھے گا لو میرے نیکیاں ہی اینیاں نے میں جن مینوں جنت لب جائے گی تے جنت جان دے قریب ہوئے گا نا تے ایک بندہ ادھروں آ جائے گا تے آکھے گا یا اتی قد شتم ھذا اللہ اس بندے نے میری زمین تے نا حق قبضہ کر لیا سی یا اتی وقذف ھذا اللہ نے نجائز قبضہ کر کے بہ گیا واکل مال ھذا ایک ہو رہے گا اللہ نے میرا نا حق مال کھادا سی وصفق دم ھذا اللہ سونیا میرا خون بہایا سی مینوں ماریا سی وضرب ھذا اللہ میں غریب سا مسکین سا یتیم سا میرا وس نہیں سی چلدا تے اے مینوں ماردا بھی رہیا میرے تے ظلم و تشدد بھی کردا رہیا آقا فرما دینے اے بندہ آئے گا تے اللہ کہیں گے فرشتیو فیوتا ھذا من حسناتی وھذا من حسناتی اللہ کہیں گے اے تے جڑا منگدا ہے نا اینے میرا مال کھادا سی
اے دیاں نیکیاں چو اونیاں نیکیاں اس بندے نو دے دیو جڑا آندا میری زمین تے قبضہ کیتا سی، اے دیاں نیکیاں چو اینا حصہ اس بندے نو دے دیو۔ آقا فرماتے ہیں آخر کر دیا نیکیاں ختم ہو جان گیاں، نیکیاں مک جان گیاں تے اجے لوگ باقی ہون گے تے اللہ کہیں گے فَإِن كَنَيْتَ حَسَنَاتُهُ قَبْلَ أَن يَقْضِيَ مَا عَلَيْهِ أَخَذَ مِنْ خَطَايَاهُمْ اللہ کہیں گے او فرشتیو اے دیاں نیکیاں تے مک گئیاں نے، ہن جڑا حق لین والا باقی رہ گیا اس بندے دے گناہ دے تے پا دیو، اس برابر گناہ پاندے جان گے۔ آقا فرما دیں گے اے نیکیاں لے کے آن والا ساریاں نیکیاں دے کے لوگاں دے گناہ اپنے سرے لے کے جہنم دا بالن بن جائے گا۔ کدی اسی فکر کیتا میری وجہ تو میرا کوئی بھرا ناراض تے نہیں، میں اپنے بھرا دی حق تے نجائز قبضہ کر کے بیٹھا ادی فکر کیتا، بہنا دے حق تے قبضہ کر کے بیٹھا فکر آیا؟ گل سن لو، جڑا بہنا دے حق تے نجائز قبضہ کر کے بیٹھا چوراں نالوں بھڑا جے، ڈاکواں نالوں بدتر جے، زانیاں نالوں بھڑا جے، شراب خوراں نالوں بھڑا جے، سود کھان والیاں نالوں بھڑا جے۔ بہنا دا حق واپس کر، بھراواں دا حق واپس کر، موت نے آ جانا ہی، چھٹی نہیں ہو ملنی۔ سال گزر گیا تے میرا ایک تیرا ایک سا مینوں تے تینوں موت دے قریب کردا جا رہا، تینوں تے مینوں اپنی موت دے قریب کردا جا رہا۔ ذرا گل سن لو، میں گل مکان والے پاسی آواں، قرآن دا ایک ہور مقام سن لو۔ اللہ فرما دیں گے فَلَوْلَا اِذَا بلغت الحلقوم، مل کے کہہ دیو ایک باری، گھنٹہ ہو گیا مینوں بول دیا تسی ہن بھی نہیں بولتے۔ فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ گل میں اپنے کولوں نہیں پڑھ رہا، 27 سپارہ سورہ واقعہ۔ فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ فکر کر لینی تے اے بھی وقت آن والا کیڑا آ ویکھے نظرہ غور کر، قرآن نقشہ کھچدا ایک بیمار پہ آئے چار پائی تے رشتہ دار بھی آئے نے، عزیز و اقارب بھی آئے نے، یار بیلی بھی آئے نے، ماپے بھی آئے نے، بہنا پرا بھی آئے نے تے ماں بیچاری سرانے بیٹھی ہے تے بڈھا باپ بھی سرانے بیٹھا تے بیوی دی پیراں ول بیٹھی ہے تے نکے نکے بچے دے پیراں ول بیٹھے نے، سجے پاسے بھرا بیٹھے نے، کھبے پاسے بہنا بیٹھیاں نے تے یار بیلیاں جے گھیرا پا کے تے سرانے کھڑے نے۔ اے چار پائی تے پیا تے آندا او یارو دسو ڈاکٹر کی کہندے نے، حکیم کی کہندے نے، طبیب کی کہندے نے تے سارے آندے نے او بیلیا، ڈاکٹر آندے نے، حکیم آندے نے۔ ہن دوائیاں دا وقت مک گیا، ہن دعا دا وقت ہی رہ گیا تے آندا میرے واسطے دعا کیوں نہیں کر دے؟ تے بڈھی ماں دیے وے پترا جے میرا وس چلدا ہوئے، جے موت کولوں تو بچ سکدا ہوئے تے میں اے کلی ویچ کے تیرے اُتے لا دیواں تے تینوں موت تو بچا لواں۔ تے باپ آندا او پترا جے میرا وس چلدا ہوئے اللہ تو اللہ ڈاکٹر دے کول میں تینوں لے چلا۔ تے بیوی آندی ہے او میرے
میرے سر دے تاج مینوں دس نہ تو تے چلا ہے تے دس مینوں تے اینا بچیاں نو کدے سہارے تے چھڑ کے چلے آ تے بچے آندے نے ابو دس ناج دے بابت آج دے بعد اسی سہارا کدا لواں گے تے بھیناں دیاں نے ویرا تے نی جلدی جدائیاں دے گیا ساڈیاں باواں کون بنے گا ساڈے سر تے شفقت دا ہاتھ کون رکھے گا تے بھائی آندے نے او بھائیا پائی پائیاں دیاں باواں ہوندے نے تے ساڈیاں باواں توڑ چلے آ اللہ فرما دے نے او انہاں نو نہیں پتا انہاں نو اے تے آندے نے سانو لوڑ ہے پر اللہ فرما دے نے اے دی دنیا تے لوڑ مک گئی ہے اونے دی موت دا وقت قریب آ گیا تے بڈھا باپ ہوندا پترا ویلا تے میرا سی واری میری سی تے ٹر کے تو چلے آئے اتوں آواز آندی ہے اوے میں واریاں مقرر کیتیاں نے میں تہاڈیاں واریاں نہیں ہو ویندا اے نہیں آ چھوٹا بھرا ہے آ وڈا بھرا ہے اے اس تو وڈا بھرا ہے اے آن دی تے جناب واری ہے وے پر جان دی ترتیب کوئی نہیں وڈے بھرا کھیڑدے پھردے نے لگے پھردے نے تے چھوٹے دنیا تو جا رہے نے جوان دنیا نو چھڑ کے جا رہے نے اللہ فرما دے نے میں کسے دیاں لوڑا نہیں جے ویندا میں کسے دیاں تھوڑا نہیں جے ویندا اسے دی لوڑ رہندی ہے تے رہ جائے تھوڑ رہندی ہے تے رہ جائے اسے دا لکھ کبا ہوندا تے ہو جائے اسے دی اکھاں دی بینائی کٹ دی ہے تے کٹ جائے اوے مسیتاں ویران ہوندیاں نے تے ہو جان جماعتاں ویران ہوندیاں نے تے ہو جان جدوں موت آ جانی ہے فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین اللہ فرما دے نے دی میں جان کڈ لینا وا تے تواڈے وچ کوئی ایسا ہے وے تے اے دے وچ دوبارہ جان داخل کر کے وکھا دے وے اینو زندہ کر کے وکھا دے وے اینو موت کولوں بچا کے وکھا دے وے ترجعونہا ان کنتم صادقین پر اوتھے کسے دا وس چلدا کسے دا وس نہیں چلدا تیا فکر کر لا تیاری کر لا تے بابا جی سمسام تے پھر کمال کر گیا حد کر گیا تے مینوں تینوں گل سمجھا گیا اور مادے نے جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی او سنجے محل تے ماڑیاں چھڈنے نی چنڈے وچ اجاڑا جا گڈنے نی تے دودھ مکھنی پلیوں پہلوانا تک ملکانو جب سک جانی تے جنہ تے جڑے بچیاں نو لاڈ کراندا رہو سونے کپڑے لے لے پواندا رہو اج بازاراں وچ روندے نی تقدیر نہ رب دی اک جانی تے جڑی بیوی تیرے سر تے کلول کرے چاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی روندی دیاں اکھاں چو ہنج سک جانی تے جڑی مل مل مخمل ول تھکدی سونے چاندی نو لا کے پرا سٹ دی اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چو ہنج سک جانی
تے گل بڑی پیاری او ویکھی سمسام نہ موت وسار دیوی ویکھی لوڑا نہ تتیا مار دیوی بس آ گئی بس آ گئی آ وچ جندڑی مک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رکنی ہے ساریاں دی رکنی ہے تے آؤ فکر کر لئیے تیاری کر لئیے اسی فکر کریے آ سال کیویں گزر گیا تے پتہ ہی نہیں لگا اے سال میری تواڈی زندگی کٹ دی پئی ہے۔ اور نوجوانوں اوے ہیپی نیو ایئر دیاں خوشیاں کرن والیو اے یہودیاں دیاں رسماں نے عیسائیاں دیاں رسماں نے اج تے کئی نوجواناں نے سونا ہی کون نہیں راتی 12 بجے میسج چلن گے 12 بجے جناب پٹاخے تے چھریاں چلن گیاں کی ساڈے ملک اندر تماشے نہیں ہوندے اوے میرا تواڈا ساڈا اسلامی سال ہے نہیں ساڈا اسلامی سال محرم تو شروع ہوندا ہے اے چونکہ عیسوی سال ہے ٹھیک ہے میں یہ بھی نہیں کہندا کہ اپنا سال نہیں کیونکہ ساڈیاں خوشیاں یہ تے مرکوز نے ساڈے جمعہ دے خطبات دے پروگراماں دے اشتہارات دیاں تاریخاں یہ تے نے اوے تنخواہ لیندی ہو تے اس مہینے دے نا تے پھر کئی مفتی بنے ہوئے نے رو جی یہ سال تے ساڈا ہے نہیں بھائی اے بھی ساڈا سال ہے وہ اسلامی سال بھی ساڈا ہے ہجری والا بھی سال ساڈا سال ہی ہے تے عیسوی والا سال بھی ساڈا سال ہی ہے تے بھائی فکر کر لے غور کر لے لیکن اس سال دے آغاز دے اندر خوشیاں کرنیاں یہود و نصارہ دی مشابت کر دیا پٹاخے تے شرلیاں تے خوشیاں تے مبارک باد دینی اے دا طریقہ قرآن حدیث وچوں نہیں ملتا اے دا ثبوت نہیں ملتا ہاں دعا تسی کر سکتے ہو اگلے بندے نو دعا تسی دے سکتے ہو کہ اے سال اللہ تینوں خوش رکھے تے تینوں پریشانیاں مصیبتاں تے زمائشاں تو اللہ محفوظ فرما لوے اللہ منو تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔